أعوذ الو بالله كاظم، من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زراعت تنولی یوتھ کونسل گلی بدرال، ویلج کونسل گلی بدرال میں یوتھ کونسل سیٹ تا الیکشن لڑنا واسطے آیا. مڑا مقصد سیاست بچانا تھا، مڑا مقصد کوئی بھی نہ سا، لیکن مڑا مقصد ہے عوام دی خدمت کرنا. تے عوام دی انشاءاللہ بڑھ چڑھ کے خدمت کرساں، تے نوجوان نسل دی جو بھی ہویا سن کول خدمت ہوئی انشاءاللہ کرساں. مگ بڑی خوشی ہوئی ہے لوکاں دے، میں لوکاں دے مشورے نال آیا سیاست بچ آیا، تے ہن تساں لوکاں کامیاب کرو مگ، تے انشاءاللہ تساں مڑ کول کسی کم گل دی بھی شکایت نہ ملسی انشاءاللہ.